یہ کلمہ ہونا ہے، یہ گردن ہونی ہے جس سے تلواراں دے وار ہونے، تیراں دے برچے ہونے، اللہ دے پاک پیغمبر نو محبت بھی اتنی ہے، مگر دیکھ لو جڑے لگو تک میدان وچ محمد دا دوتا گیا کھلوتا ہے، چھتری تیراں دی چھٹ چھٹدی ہے، مگر تاوی کی آتا ہے اللہ اشہد، اللہ سیاں تو گواہ من ہر پاسوں تیر، میرا پاپا محمد اتنے کوئی نہیں، اج ہوندا تے انہوں پتہ لگدا کہ تو تے میرے کلمے دے وقت برداشت نہ وہ کردا داغ نہیں پے ہوئے، اج اس گردن نو چھلنی تیراں دے نال کیتا جا رہا ہے، اللہ پاک تے قضا ایک رب رضیت، بے قضائے کا رب رضیت، اللہ سیاں مینوں پتہ لگ گیا ہے تیری تو کمال ہے، جو کوئی درخت دا پتا بھی تیری اجازت بغیر تلے نہیں ڈگدا، یہ تیر میرے کنی تے گردن تے وجود تے سینے تے کیویں آ سکدے، مینوں پتہ لگ گیا ہے مرضی تیری بن گئی ہے، جو انہی طرح وجود اس کا چھلنی ہو جاوے، جڑا کچھ تو ویکھنا چاہنا ہے وہ تیری زندگی وچ پہلے ہی سن لے اللہ پاک، جے کر تیری تقدیر انجی تا ساڈا ضمیر انجی، جے تیرا فیصلہ انجی تا اساں غریباں دا حوصلہ انجی، جے تیری قضا انجی تا شبیر دی رضا انجی، او اللہ پاک تے قضا دے کا رب رضیت، تیری قضا دے انجی تیر چلدے رہے، ساڈیاں رضاواں دے انجی ضمیر چلدے رسنی، اللہ پاک کہ میں کوئی بے صبری کراں، بے صبریاں نال تے کم نہیں بڑھدا، میرے نانے پاک ہی صبر نال نبھائیے، توڑے لاش میری ہو ٹکڑے ونجی، اتوں ٹاپا نال جتھی وے، میں تا کربل خون دے نال رنگے ساں، میرا اللہ یار منی وے، تیر قضا دا چکنا نائی، توڑے صبر دے نال رہی وے، رہا نانا اللہ نال گٹھیندا، کیویں سانگا یار توڑی وے، میرے بابے محمد دے دل شہید ہوئے، وجود چھلنی ہویا، خون وچ لت پت ہوئے، مگر تیرے بغیر اس قدر کسے نو نہیں سوڑیا پکاریا، نہ کسے اگلے نو نہ کسے پچھلے نو، او اللہ پاک میرا وجود توڑے تار تار ہونی، پود پود ہونی، اس وجود دے 363 جوڑ، یہ سارے حصے تا کھڑ سکدے، مگر حسین دی لو وچوں سوا تیری پکار دے اور کچھ نہیں نکلنا، تے قضا کا رب رضیت، او پچھوں بی بی بھیڑے خیمے وچوں نگاہ کر کے دیکھدی پئی ہے، اما زینب کائنات دی سردار ہے، اپنے بھائی دی کنڈ کھلی سجڑیندی ہے، تے پچھوں پردہ کھلی دیندی ہے، تکڑا ہوئے او میرا بھرا، اوکھا ویلا آ گیا ہے، پر جدائیں ساڈا جان تے وجود تے تنگ تے ٹوٹدے پئے، جدائیں اپنے نانے دی شریعت تے رسالت نالوں ساڈا تعلق نہ ٹوٹونجی، پچھوں کے کھلی آتی ہے ربنا
خدا دی ناراضگی دی تلوار، خدا دے قہر دی یلغار، اللہ دی پھٹکار دی بارش موسلا دھار دے اندر رگڑیا جائے گا انسان. وجود محمد پاک دا یا نبوت محمد رسول اللہ دی اس کے متعلق دل کے اندر ایک آدمی تہیو کر لے کہ مینو جتھے بھی محمد رسول اللہ دی سنت کا طریقہ مل گیا میں اپنی جان خرچ کرا تے تاں مینو ملے، اپنا جان خرچ کرا تے تاں مینو ملے، اپنا وجود خرچ کرا تے تاں نصیب ہوئے، اپنی جائیداد تے اولاد تے جاگیر خرچ کرا تے تاں مینو نصیب ہوئے. اللہ پاک فرماندے میں کسی دے مال تے جان دا بھکھا نہیں. بندہ دل وچ ارادہ کر لے کہ میں محمد کریم دے سنگ رہنا ہے، محمد رسول اللہ دی سنت تے عمل کرنا ہے، میرا بھاوے چاہے ککھ بھی باقی نہ رہ جائے. اللہ فرماندا ہے اودا ککھ بھی نہیں ضائع ہونے لگا. اگر میں کسی مقام تے کو خرچ کرایا تے دین اس تو تھوڑا زیادہ دے دیاں گا، ولا یزیدنہم. اللہ پاک فرماندا ہے زیادہ تو زیادہ دیاں گا. بندے دا عمل صرف اتنا ہے کہ دل وچ ارادہ کر لے کہ میں اپنی دنیا تے خرچ کر سکنا مگر محمد رسول اللہ دی سنت دی توہین تے بے ادبی یہ کرنا گوارا نہیں. اتنا ارادہ کر لینا بندے کا فریضہ ہے. اگا فرماتا ہے اللہ لنہدینہم سبلنا، ہدایت کے سارے رستے اساں کھول دینے. آخر دعوانا الحمدللہ رب العالمین.